اقوام متحدہ تقریر کرن تو بعد نا اے ٹرمپ نو کہندا اسی تے چوڑی رہا کر دیتی، اسی اپنے نبی نال بے وفائی کیتی، اے جرم تو پھر قیامت والے دن حضور دے سامنے جدو پیشی ہونی پتے لگ جانے۔ ہاں جی، اتنا تے کہندا نا ٹرمپ نو ساڈی کڑی 18 سال ہو گئے ڈاکٹر عافیہ صدیقی اندر ہے، اسی تو آڑی چوڑی تو انو دے دیتی، ساڑی کڑی ساڑے حوالے کر۔ کڑی ڈاکٹر عافیہ صدیقی لے کے آندا تے مولی خادم اپنی پگڑی نال بھی دے پیر صفائی نہ کردا تے کوئی گل کرنا۔ میں کراچی گیا، انہاں دی والدہ نو ملیا تے انہاں دی والدہ مینوں کہن لگیاں کہ ہر روز امریکی جدوں جیل دا دروازہ کھول دین تے میری دھی نو تانے دین دین کہ راتی محمد بن قاسم نہیں سی آیا تینوں چھڑان۔ انہاں میں دسیا کہ وہ پھر اپنے منہ تے کپڑا پا کے تے منہ دوسری طرف کر کے بیٹھ کے رون لگ پیندی۔ دسو ایک کڑی میں جیل وچ رہ کے آیا، جیل دے 17 منٹ بھی اوکھے ہوندے نے، اج 18واں سال شروع ہو گیا اس کڑی نو تے امریکی جیل وچ بیٹھی، او دا کوئی والی وارث کوئی نہیں۔ تسی ایتھے میچ کرانے لاہور ڈوب کے نہیں مرے، تسی کڑیاں تواڈیاں اوتھے مقبوضہ کشمیر وچ چکیاں جا رہی ہیں تے تسی جناب سری لنکن ٹیم نو منگا کے 13,000 پولیس والے لا کے انہاں نو جناب ہوٹل تو چک کے اوتھے جناب کرکٹ میچ اوتھوں چک کے پورے تسی لاہور جنریٹر لا دیتے، کروڑاں روپے دا تسی ڈیزل خرچ کیتا۔ ظالمو، اس قوم دے اندر جس قوم دے لوگ اپنی خودکشیاں بچے سمیت کر رہے ہیں، چھاڑا مار رہے ہیں دریاواں وچ تے جناب لوگ اپنے دھیاں پتراں نو ذبح کر رہے ہیں، تسی کس منہ نال میچ کرایا؟ میں قسم بخدا جے اوتے کوئی قاضی شرح جے بیٹھا ہوندا کورٹاں وچ تے میں ویل چیئر سمیت جانا، میں آکھا قاضی اور گل کر رہے محمد عربی دی دین دی گل کرنی یا حکمرانہ دی گل کرنی، 10 کروڑ روپے دا ڈیزل کیویں خرچ کیتا ہے، انہاں سری لنکن ٹیم کیویں منگائی؟ جے اوتے کوئی قاضی شرح بیٹھے ہوندا تے میں چلا جانا سی، انہاں کو جا کے پوچھنا سی، انہاں کول پوچھو جس قوم دے اندر جناب پانی پین دا صاف نہ دے سکے، سری لنکن ٹیم نو اتنا اعزاز کیوں دے رہے؟ پھر اس حالت جدو کڑیاں جناب ساڑیاں ہوتے ذبح ہو رہا ہے روزانہ مسلمان، تسی دسو ذرا کرفیو تو 17 منٹ دا بھی ظالم ہوندا تے اج کتنے 59 70 دن اج ہو گئے، تسی اپنی ایمان نہ دسو میرے گھر ہفتے دا خرچہ نہیں ہوندا، مراد یہ نہیں کہ میرے کو پیسے نہیں، بندہ مراد یہ کہ بندہ اتنا ہی منگاندا ہے۔ کتنا ذخیرہ ہونا ہے مقبوضہ کشمیر دے مسلماناں وچ، کتنے ذبح لوگ مر گئے ہونے، ہزاراں لوگ مر گئے ہونے دوائیاں نہ ملن دی وجہ ایتھے تسی تماشا لائے کرکٹ میچ کھیل رہے ہو، تسی قوم نو کیڑے پاسے لانا چاہ؟ پھر اسی گل کریے کہ جی بڑی سخت بات کرتے، میں کہا اچھا پھر کی گل کریے؟ تسی دسو ہن کی کریے؟ مینوں اے دسو تسی کی کریے؟ عافیہ صدیقی دی خواب وچ خود رسول اللہ تشریف لے گئے، اودی ماں نے مینوں دسیا اونوں سہارا دین واسطے کہ کدھر کڑی جناب کدھر اسلام تو ہی نہ پھر جائے۔ ظاہر بات ہے کتنا کوئی بندہ صبر کردا، دسو ذرا صبر دی بھی دیکھ حد ہے نا جناب۔ یہ پھر عورت ہوئے، یہ بڑے بڑے مولویاں پیراں لکھ کے دیتا حضور دی عزت واسطے 2 دن جیل نہ کٹ سکے، اور لکھاں ارباں سلام اس کڑی نو یار جڑی 17 سال ہو گئے ایک دن بھی نہیں روئی۔ کیوں جی؟ کہ میں امریکی تے کہندے نے قرآن تھلے رکھ دیاں تے پیر رکھ کے تے تو اپنی چلی جا۔ اودی ماں نے مینوں کیا امریکی کہندے نے ہن محمد بن قاسم اسی جمن والیاں ماواں ہی کوئی نہیں چھوڑیاں، ہن سارے رنگیلے جمنے نے تھے، ہن طارق بن زیاد دیاں ماواں سے چھڑیاں ہی کوئی نہیں جڑیاں ساری رات کیبلاں ویکھن گیاں، سویرے اٹھ کے محمد بن قاسم جمن گیاں۔ انہیں کیا امریکی روز کہندے ہن محمد بن قاسم نہیں جمنے، اے تینوں قرآن تے رکھ دیندے اے تے پیر رکھ کے تے تو کنڈی کھول کے چلی جا، ایک طریقہ ہے تیرے رہا ہون دا۔ انہیں کیا میری جیاں لکھاں بھی مر جان تے قرآن دی بے ادبی تے اسی نہیں کر سکدیاں۔ توجہ ایسی گلاں کرنے کہندے جی بڑی اے سخت میں نے پیر جی تسی سید بادشاہ وہ اپنی ایمان نہ جے میں کوئی غلط بات کیتی تسی اٹھ کے میری دوڑ لا دیو، اے دسو اسی اے دین دیاں گلاں نہ کریے تے پھر کیڑیاں کریے؟ انشاءاللہ میں عرض کر رہا نا ایدے وچ کیڑی اسی کسے دے اسی تے انہاں نوں کہندے اٹھو خدا دیو بندیو، او اٹھو خدا دیو بندیو، کوئی دین دی گل کرو، او کوئی جہاد کرو، جہاد فی سبیل اللہ کرو۔ او دریائے دجلہ نو حضرت سعد ویکھ کے فرمایا اور رومیاں پل توڑ دیتے، ساڑھے کو ٹائم کوئی نہیں، او دجلہ راہ دے ہوئے۔ صحابہ دریائے دجلہ وچ گھوڑے سٹ دیتے تے گھوڑیاں دے گردناں دے تو پانی جا رہے سی، صحابہ کہندے جدوں اسی پار گئے تے انہاں دے پیر بھی گلے نہیں سن ہوئے۔ یار کوئی اسلام دی خاطر چل کے ویکھو تے صحیح یار۔